میرے مزاج کا دریا وہاں پہ جائے گا، تیرے خیال کا راستہ جہاں پہ جائے گا، میرے مزاج کا دریا وہاں پہ جائے گا۔ گر تراب کا منکر شیطان بنتا ہے تو وہ تراب منکر کہاں پہ جائے گا۔ آپ کی خوبصورت سما سما سوالے گدائے در ہے سید صاحب کا دور دور عزت باب جابے اصغر علی چشتی گورن بھی صاحب اپ ملک میں سب سے جون کے کریم آقا کی بات کے پاس جانا ہے تو فرمان فرمان کے ساتھ ہی تھی حالِ نبی نبی اولادِ علی پیرِ تیرِ قریب رہتی ہے حضور تیر سید مقبول کے صاحب چشتی صاحب سادات مدد دلال صاحب شریف فرمانے پاکستان پاک پاک فائے فائے پاک سارے دوست مدینہ دور دائی اے ولی تاپے تاج ولہ تمان ملیا نور مدینہ حضور تم کے فلک نور جوڑے چاند تارے اے تیرا چلے سینہ حضور اڑائے ترتی تا پئی سچ سردار سایہ مدینہ حضور دائے بیمان دے نبی وسے اسی عاشق کا سمجھو جواب کوئی نہیں یار کوئی پیار نہ کرے سبحان اللہ جدے بھی مان دے نبی وسے اسی عاشق کا سمجھو جواب کوئی او جیڑا سیدا جیڑا طیبا جیڑا طاہرا جیڑا عابدا جیڑا طاہرا جیڑا سیدا زارا دا سگ ہو اوتے جگ وچ زیر عطا کوئی تے جیڑا حسن حسین دا ہوے نوکر او دا سب جو سا بکتاب کوئی نہیں تے مولا علی دا جیڑا غلام ہوے اونوں قبر دے وچ عذاب کوئی نہیں مولا علی دا جیڑا غلام ہوے اونوں قبر دے وچ عذاب کوئی نہیں نبی ہر حال رکھ دے قسم میں رب دے حرم میرا نبی ہر حال رکھ دے ملو حسن ہر رسم عبادت ہوتی ہے دل پر کو بٹھا کے پیش نظر چہرے کی زیارت ہوتی ہے کہ میں کھانا کھلا لا دے دو جگ دے سرداری حیدر دے اللہ دے دو جگ دے سرداری حیدر دے اللہ دے دو جگ دے سرداری حیدر دے اللہ دے نبی پاک نے سواری نبی پاک نے سواری حیدر دے اللہ نالے نبی پاک نے سواری حیدر دے اللہ
پہچان علی دا نعرہ ہے